بسم الله الرحمن الرحيم. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا أما بعد فأعوذ بالله السميع العليم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما رب زدني علما. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم. قل هل يستوي الذين يعلمون والذين قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب.
شمع کول رہ کے جڑے رہن زندہ شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں توڑ دین جو شریعت دیاں حداں نوں سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں دل ہووے بلال دے دل ورگا دل ہووے بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں صدق اللہ العظیم اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ بدر الدجا والی ابتہا شیمہ دے ویر حلیمہ دے در یتیم ساری کائنات دے سردار محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا دے واسطے ساتھیو اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ جس اللہ مالک العلام ذوالجلال والاکرام نے سانو اس گئے گزرے دور دے اندر اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے دعائے کرو کہ اللہ رب العالمین ساڈا اج دا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرمائے اور درد دل دے نال دعا کرو ساڈی اس مسجد اس مرکز دے رونق قاری عبدالرشید سلفی صاحب بیمار نے اچانک آج انہوں نے میں فون کیتا کہ آپ صاحب جمعہ تسی پڑھانا میری طبیعت خراب ہو گئی ہے دعا کرو اللہ پاک اپنی رحمت دے نال انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے حضرات اللہ رب العالمین دی پاک کلام دے اندروں ایک آیت مبارکہ تہاڈے سامنے پڑھی ہے کہ جس دے اندر اللہ رب العالمین نے علم والیاں دی شان دسیے کہ ایک علم والا بندہ اور جاہل بندہ دوویں آپس دے اندر برابر ہو سکدے نہیں ہو سکدے جویں اگ تے پانی آپس دے اندر برابر نہیں ہو سکدے جویں جنت اور جہنم آپس دے اندر برابر نہیں ہو سکدے اسی طرح ایک عالم بندہ اور جاہل بندہ بھی آپس دے اندر دوویں برابر ہو سکدے نہیں برابر ہو سکدے کیونکہ میرے محبوب پیغمبر علیہ السلام دا فرمان ہے ایک عالم بندہ دین نو سمجھن والا دین نو پڑھن والا دین نو پڑھان والا بندہ عشاء دی نماز پڑھیے اپنے بستر تے جا کے لیٹ گیا ہے صبح فجر دے ٹائم اٹھیا ہے اٹھ کر کے فجر دی جماعت نال نماز ادا کیتی ہے ایک سائر تے ان پڑھ بندہ ہے عشاء دی نماز پڑھیے ساری رات مصلے تے کھڑا رہا ہے نفل و نوافل پڑھدا رہا ہے تہجد بھی پڑھیے ذکر اذکار بھی کیتے نے سجدے دے اندر لیٹ کے گڑ گڑاندا بھی رہا ہے روندا بھی رہا ہے ترلے بھی پاندا رہا ہے صبح دا ٹائم ہو گیا ہے ایک عالم بندہ اپنی چارپائی تے ستا ہویا میرے پیغمبر نے فرمایا اے ساری رات عبادت کرنے والا بندہ بھی عالم دے عمل دے برابر نہیں ہو سکتا کیوں دے سینے دے اندر اللہ رب العالمین نے اپنے قرآن نو رکھے ہے
آؤ ذرا میں دساں اس دنیا دے اندر سب نالوں زیادہ عالم میرے پیغمبر علیہ السلام تو بعد آن والے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے۔ آؤ لوگو نبی علیہ السلام دے صحابہ دی شان دے بارے چند ایک جڑے منٹ نے انشاءاللہ نبی علیہ السلام دے اصحاب دی شان دے بارے کچھ گزارشات بیان کرانگا۔ دعا کرو اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اللہ رب العالمین فرماندے نے جنہ لوگاں نے کہہ دیتا ساڈا رب اللہ ہے تے اوندے تے پھر پکے ہو گئے، اللہ فرماندے نے اسی اونا دے واسطے جنت دے دروازے کھول چھڑے نے۔ پھر ان دی تصویر میرے پیغمبر دے اصحاب بنے، انج کر کے جناب بلال مسلمان ہو جاندے نے۔ مکے دی بستی امیہ ظالم نے پکڑ لے آئے، حضرت بلال نو مارنا شروع کر دیتا ہے، اینا مارے آئے جسم لہو لہان ہو جاندہ ہے۔ اے ظالم نے بس نہیں کی تھی، حضرت بلال نو مکے دیاں تتیاں ریتاں تے لٹایا جا رہے آئے، کتے تتے پتھراں تے لٹایا جا رہے آئے، انج کر کے تتے پتھر تے لٹا کے سینے تے پتھر رکھ دیتا جاندہ ہے، کدی کولیاں تے لٹا دیتا جاندہ ہے۔ حضرت بلال نو کہہ رہے نے اوے بلال کلمہ چھڑ دے ورنہ ماریا جائیں گا، تے امیہ اپنی زبان حال دے نال کی کہندا ہے، اوے کہندا امیہ تینو مل لے آیا میں، کہندا امیہ تینو اوے مل لے آیا میں، تیتھے نکمے تائیں معاذ اللہ استغفر اللہ کہندا اوے تیتھے نکمے تائیں اناج کھوایا میں، اج ہو گئے مومن اے پتہ سنایا میں، حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا، حضرت بلال تے ظلم ہو رہے نے ستم ہو رہے نے، نالے کہندے نے بلال کلمہ چھڑ دے ورنہ ماریا جائیں گا، حضرت بلال کہندے نے جان تے جا سکدی ہے ہن نبی پاک دا دامن نہیں چھڑیا جا سکدا، اللہ دے دین تے ڈٹ گئے نے، دین دا علم سکھ لے آئے، حضرت ابو بکر نے آزاد کروا چھڑے آئے، پھر اللہ رب العالمین نے عظمتاں کی عطا کیتیاں نے، جدوں میرے پیغمبر دے صحابی حضرت عمر نے کلمہ پڑھیا اسلام نو عزتاں مل گئیاں نے، میرے آقا فرماندے نے بلال نو بلایا جائے نا، بلال آئے نے، آقا فرماندے نے بلال کعبے دی چھت تے چڑھ جا، اج کعبے دی چھت تے چڑھ کے اسلام دا چنڈا بلند کر دے، حضرت بلال نو عظمتاں ملیاں نے، کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ رہے نے، پھر میرے آقا نے اعلان کر دیتا اے بلال جننے قیامت تک آن والے بانگے ہونگے، جننے مؤذن ہونگے، کل قیامت والا دن ہوئے گا جدو جنت دے اندر جان گے، اینا ساریاں دا سلار میرا بلال ہوئے گا، اگے اگے اٹھنی بلال دی ہوئے گی، پیچھے پیچھے قیامت تک دے آن والے سارے مؤذن ہو
ہون گے حضرت بلال دے پیچھے پیچھے چل دے ہوئے اللہ دی جنت دے اندر داخل ہو جان گے پھر اللہ نے مقام عطا کیتے نے آؤ میں دساں میرے پیغمبر دے صحابہ دی شان اللہ دا قرآن بیان کر رہے ہیں کتے آواز آندی رضی اللہ عنہم ورضوا عنہ کتے آواز آندی والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا میرے پیغمبر دے صحابہ دی عظمت اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہے آئے اللہ فرماندے نے والذین معہو اللہ فرماندے نے جیڑے میرے پیغمبر دے نال مل گئے اینا تو مراد حضرت ابو بکر صدیق نے حضرت ابو بکر صدیق جدوں میرے پیغمبر دا دامن پکڑ لے آئے پھر ایسا یارانہ دنیا تے نبایا کہ مثال ہی قائم کر چھڑی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے میرے پیغمبر دے نال محبت دی مثال قائم کر دیتی کیونکہ دنیا دے اندر رہندے ہوئے جیڑا بھی انسان ہے نا سب نالوں زیادہ انسان نو تیناں چیزاں دے نال محبت ہوندی ہے پہلے نمبر تے اپنی جان نال بندہ ہر بندہ اپنی جان نال محبت کردا ہے اپنی جان نالوں ود کے کسی چیز نال پیار نہیں ہوندا دوسرے نمبر تے اپنی اولاد نال بندے نو پیار ہوندا ہے تیسرے نمبر تے اپنا مال ہے جڑا بندے نے اپنے ہاتھ نال حلال روزی کمائی ہوندی ہے اون نال بندے نو محبت ہوندی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدوں کلمہ پڑھیا مسلمان ہو گئے نے ایک انج دا موقع آیا میرے پیغمبر نے اعلان کیتا صحابہ مال چاہیے حضرت ابو بکر گھر دے اندر گئے نے گھر دا سارا مال اٹھایا میرے پیغمبر دے قدماں دے اندر لے آ کے رکھ دیتا ہے اولاد دی واری آئی اپنی سب نالوں پیاری بیٹی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دے نکاح دے اندر دے چھڑیاں نے تے جدوں واری جان دی آئیے حضرت ابو بکر صدیق نے دنیا دے اندر مثال قائم کیتی ہے اینج کر کے میرے پیغمبر نے نواں نبوت دا مکے دے اندر اعلان کیتا ہے حالی صرف حضرت ابو بکر مسلمان ہوئے نے یا چند ایک دو صحابہ مسلمان ہوئے نے مکے والیاں نے میرے پیغمبر نو مارنا شروع کر دیتا ہے طیف دی بادی دے اندر میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا ہے اللہ دی توحید دے جھنڈے دا اعلان کیتا ہے طیف والیاں نے میرے پیغمبر نو مارنا کٹنا شروع کر دیتا ہے اینا ماریا حضرت نبی علیہ السلام دا سار مبارک دے اندروں خون چلے ہے انج کر کے چلدا پیراں تک پہنچ جاندا ہے پیراں دے اندر جڑی جُتی او بھی خون دے نال بھج جاندی ہے حضرت ابو بکر صدیق نو پتہ چلیا انج کر کے دوڑ دے آئے نے کہن لگے اوے ظالمو اس انسان نو مار دے جے جڑا سدھی راہ دکھا رہے آئے انہاں نے نبی پاک نو چھڑیا تے حضرت ابو بکر نو مارنا شروع کر دیتا ہے حضرت ابو بکر نو مار رہے نے انہاں ماریا حضرت ابو بکر بے ہوش ہو جاندے نے گھر دے اندر پہنچا دیتا گیا انہاں دا باپ ابو قحافہ آندا انہاں دی ماں دی پتہ لین واسطے حضرت ابو بکر نو ماڑی جی ہوش آئی اکھاں پٹیاں نے اکھاں پٹ دے کہن لگے نبی پاک دا کی حال ہے ماں کہن لگی پتر ابو بکر اپنی طبیعت والتے ویخنا حضرت ابو بکر اپنی زبان حال دے نال کہندے نے جدوں کلمہ نبی پاک دا پڑھ لیا پھر اپنے وال کی ویکھنا پھر دنیا دے اندر ایسی مثال قائم کی تھی نبی پاک نے مکہ
چھڈیا مدینے آ رہے نے نبی پاک خود چل کے حضرت ابو بکر دے دروازے تے گئے نے ابو بکر اللہ رب العالمین نے فرمایا ابو بکر نو نال لے کے تے ہجرت کر کے چلے جاؤ نا حضرت ابو بکر نے ایک باری بھی نہیں کیا سونیا میں اپنے بچیاں نال تے صلاح کر لواں میں اپنی بیوی نو دس لواں کو صلاح مشورہ کرنا چاہیے اپنا علاقہ چھڈ کے غیر علاقے دے اندر جا رہے ہیں نا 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 پہلی گل تے لبیک کہتا تے ٹر پینے اپنے کندھیاں تے چوک کے نبی پاک نو غار دے اندر لے کر کے گئے نے ایتھے بس کوئی نہیں غار دے اندر چلے گئے نے انج کر کے نبی پاک حضرت ابو بکر دی صدیق دی گودی دے اندر سر رکھیا تے کالا ناغ نکلیا حضرت ابو بکر دے پیر تے ڈنگ مارنے شروع کر دیندا ہے پتا چلیا اودوں دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں سی کھاندے تے اج دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا کھاندے نہیں اودوں دا کالا ڈنگ ماردا سی ابو بکر صدیق دی اڈی تے اج دا کالا ڈنگ ماردا ابو بکر صدیق دے ایمان تے استغفر اللہ معاذ اللہ کہہ رہے حضرت ابو بکر صدیق ایماندار ہی نہیں میں کہنا اگر ابو بکر صدیق دنیا دے اندر ایماندار نہیں پھر سمجھ دنیا تے ایمان ہی نہیں آیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او شخصیت جنہ دے بارے میرے محبوب پیغمبر نے فرمایا سی اے صدیق میں دنیا دے اندر سارے دا بدلہ دے کر کے جا رہے ہاں لیکن تیرا بدلہ میں نہیں چکا سکتا تیرا بدلہ کل قیامت والے دن اللہ رب العالمین ہی چکائے گا ابو بکر صدیق و شخصیت نے جنہ دے بارے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا میرا ابو بکر جنتی ہے میرا ابو بکر جنتی ہے ایک دو مرتبہ نہیں 17 مرتبہ میرے پیغمبر دی زبان نبوت دی اندر و جنت دی بشارت لین والے ابو بکر صدیق نے حضرت ابو بکر صدیق کون نے میرے پیغمبر دی زندگی دی اندر 27 نمازاں میرے پیغمبر دے مصلی تے پڑھان والے ابو بکر صدیق نے کون ابو بکر صدیق ہے اگر نبی پاک دی زندگی دی اندر کسے صحابی دا فتوہ چلے ہے تو ابو بکر صدیق ہے ایک مائی میرے پیغمبر دے کول آئی آ کر کے کہنے لگی اللہ دے نبی جی میں مسئلہ پوچھنا چاہنی ہاں فرمایا کل آئی کہنے لگی اللہ دے نبی جی اگر کل تسی فوت ہو گئے تے پھر میرے آقا فرماندے نے سدھی ابو بکر صدیق دے دروازے تے چلی جائیں جو ابو بکر صدیق مسئلہ دس دے گا اندے تے عمل کری اتنا یقین میرے پیغمبر نو حضرت ابو بکر صدیق دے کون ابو بکر صدیق میرے پیغمبر دے جام تو بات تے امت نو سنبھالن والے ابو بکر صدیق نے کون ابو بکر صدیق میرے پیغمبر دے جام تو بات تے امت دے غم خار بنن والے ابو بکر صدیق نے کون ابو بکر صدیق حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جدو فوت ہو یانے حضرت علی پیچھے کھڑے نے فرمان لگے ابو بکر مصلی تے آؤ جنازہ پڑھاؤ حضرت ابو بکر صدیق کہنے لگے علی جی بیوی تو آڈی ہے بیٹی نبی دیئے فاطمہ لہذا جنازہ تسی پڑھاؤ حضرت علی کہنے لگے ابو بکر جی دل تے بڑا کردہ جنازہ میں پڑھاواں لیکن نبی پاک دے الفاظ میرے کنہ دے اندر گونج دینے جتھے ابو بکر صدیق ہوئے اتھے کوئی ہور مصلی تے نہیں کھڑا ہو سکتا اور پھر ایک مرتبہ میرے پیغمبر دی زندگی دی اندر میں ہویا نبی پاک آخری دنہ دے اندر بیمار ہو گئے عصر یا غالباً ظہر دی نماز حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یا حضرت بلال میرے پیغمبر دے دروازے تے گئے نے اللہ دے نبی جی الصلاۃ نماز دا وقت ہو گیا آقا فرماندے نے جاؤ ابو بکر صدیق نو کہو نماز پڑھا دے وے
حضرت بلال مسجد دے اندر گئے نے، مسجد نبوی دے اندر نظر ماری، ابو بکر صدیق موجود کوئی نہیں۔ فرمایا عمر جی نماز تسی پڑھا دیو۔ حضرت عمر مصلی تے آئے نے، نماز پڑھا دیتی ہے، جماعت ہو گئی ہے۔ جدوں اللہ اکبر حضرت عمر نے مصلی تے کہہ کے کیا، آواز بلند ہوئی تے میرے پیغمبر دے کنا دے اندر پہنچ گئی ہے۔ میرے پیغمبر اچانک چار پائی تو کھڑے ہو گئے، فرمایا لا لا لا، اے نہیں ہو سکتا کہ ابو بکر دے ہوندیاں عمر نماز پڑھائے۔ میرے پیغمبر نے 3 مرتبہ لا لا کیا، مسجد نبوی دے دروازے تے آن کے اگو آواز نہیں آئی۔ آقا سمجھ گئے ابو بکر مسجد دے اندر کوئی نہیں موجود۔ آقا پھر اپنے حجرے دے اندر چلے گا۔ تھوڑی دیر گزری، حضرت ابو بکر صدیق آئے، سدھا میرے پیغمبر دے کول حجرے دے اندر گئے۔ اللہ دے نبی دی طبیعت دے بارے پوچھے، آقا فرماندے نے ابو بکر نماز نہیں پڑھی۔ اللہ دے نبی جی کام واسطے گیا سا، لیٹ ہو گیا، ہن پڑھن لگے آواں۔ میرے آقا فرماندے نے ابو بکر جاؤ جا کے صحابہ نو نماز پڑھاؤ۔ اللہ دے نبی جی نماز ہو گئی ہے، عمر نے جماعت کرا چھڈی ہے، صحابہ نے نماز پڑھ لئی ہے۔ میرے آقا فرماندے نے ابو بکر تسی نماز دوبارہ پڑھاؤ، تہاڈی فرضی ہو جائے گی، صحابہ دی نفلی ہو جائے گی۔ اللہ دے نبی جی جماعت ہو گئی ہے، ہن دوبارہ جماعت کرام دا کی مقصد ہے؟ میرے آقا فرماندے نے ابو بکر میں عمر نو دسنا چاہنا وا، میرے تو بعد تے میرے مصلی دا وارث تے ابو بکر صدیق ہے۔ میرے پیغمبر نے خود خلافت دیتی حضرت ابو بکر صدیق نو۔ اج دا کوئی ظالم اٹھدا ہے ابو بکر صدیق دے امام تے ڈاکا ماردا ہے، معاذ اللہ۔ آؤ نا ذرا صحابہ دی عظمت بڑی ہے، حضرت ابو بکر دی شان بڑی ہے۔ آؤ نا ذرا دوسرا مقام اللہ دے قرآن دا، اللہ فرماندے نے والذین معہ اشداء علی الکفار، کہہ دیو سبحان اللہ۔ نبی پاک دے صحابہ دی شان سن کے کہہ دیو محبت نال سبحان اللہ۔ فرمایا اشداء علی الکفار، اے کافراں دے واسطے بڑے ہی سخت نے۔ پھر انہاں دی تفسیر بن کے میرے عمر بن خطاب نے وکھایا ہے۔ عمر بن خطاب مسلمان ہوئے نے، مکے دے اندر اعلان کر دیتا ہے، اوے مکے والیو اج تو بعد تے جڑا مسلماناں تے ظلم کرے گا اونوں عمر دی تلوار دا سامنا کرنا پوے گا۔ عمر نے جدوں مسلمان ہوئے نے، اللہ پاک نے اسلام نو عزت عطا کر دیتی ہے۔ میرے پیغمبر نے دعاواں کیتیاں نے، اللہم اعز الاسلام، میں کہنا دنیا دے اندر جننے انسان آئے نے انہاں نو عزت ملی تے اسلام دی وجہ تو عزت ملی ہے۔ انج کر کے جننے ولی آئے نے عزت ملی تے اسلام دی وجہ تو عزت ملی ہے، علماء نو عزت ملی ہے، اسلام دی وجہ تو عزت ملی ہے۔ لیکن جدو میرے عمر بن خطاب دیاں واریاں آئیاں نے، اگر اسلام نو عزت ملی ہے تے عمر بن خطاب دی وجہ تو ملی ہے۔ عمر بن خطاب نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے نے، اللہ پاک نے اسلام نو عزت دے دیتی ہے۔ پھر میں کیوں نہ محبت دے نال کہہ دیواں کہ رحمان محبت کردا اے، کہہ دیو سبحان اللہ۔ حضرت عمر دی شان سن کے کہہ دیو سبحان اللہ۔ رحمان محبت کردا اے، شیطان بھی جس تو ڈردا اے، رحمان محبت کردا اے، شیطان بھی جس تو ڈردا اے۔ مومن دا نعرہ عمر عمر، ہر اکھ دا تارا عمر عمر، اسلام دی عزت ہے آقا نے دسایا ہے، اس
اسلام دی غیرت ہے آقا نے دسایا ہے فاروق دے آمن تے رب کفر مکایا ہے اسلام دی عزت ہے آقا نے دسایا ہے فاروق دے آمن تے رب کفر مکایا ہے جس کعبے دا بوا کھلوایا آقا دے مان نو بڑھایا جس کعبے دا بوا کھلوایا آقا دے مان نو بڑھایا مومن دا نعرہ عمر عمر ہر اکھ دا تارا عمر عمر پردہ ہے جو عورت دا پردہ ہے جو عورت دا فاروق نشانی ہے بڑا غیرت والا ہے جدی دنیا دیوانی ہے پردہ ہے جو عورت دا فاروق نشانی ہے بڑی غیرت والا ہے جدی دنیا دیوانی ہے جندے مشورتے قرآن بنے جندے مشورتے قرآن بنے جو نہ مننے او شیطان بنے جندے مشورتے قرآن بنے جو نہ مننے او شیطان بنے ہر بول پیارا عمر عمر کہہ دیو سبحان اللہ مومن دا نعرہ عمر عمر آقا دا سسر سونا حیدر دا جوائی آقا دا سسر سونا حیدر دا جوائی رحماء بینہم نہ کوئی لڑائی ہے جو کہندے نے او لڑ دے سن جو کہندے نے او لڑ دے سن او پٹ پٹ کے پہ مر دے ہیں جو کہندے سن او لڑ دے ہیں او پٹ پٹ کے پہ مر دے ہیں مومن دا نعرہ عمر عمر ہر اکھ دا تارا عمر عمر راتاں نو غریباں دی کردہ رکھوالی راتاں نو غریباں دی کردہ رکھوالی جو عمر نو مندا اے او خون حلالی کہہ دیو سبحان اللہ راتاں نو غریباں دی جو کردہ رکھوالی جیڑا عمر نو مندا اے او خون حلالی سبحان او میری چاہت ہے سبحان او میری چاہت ہے جتھے لیٹ آئے او جنت ہے جنت دا لاڑا عمر عمر ہر اکھ دا تارا عمر عمر آؤ ذرا میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دی شان اللہ فرماندے نے والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا کہتے اللہ فرماند نے رضی اللہ عنہم ورضوا عنہ
ایتھے بس نہیں، اللہ دے قرآن دے 30 سپارے اٹھا کے دیکھ لے، ہر سپارے دے اندر میرے پیغمبر دے صحابہ دی عظمت نظر آ رہی ہے، میرے پیغمبر دے صحابہ دی شان نظر آ رہی ہے۔ آؤ لوگو صحابہ دے نال محبت کر لو، صحابہ دے نال پیار کر لو، اپنے بچیاں نو سکھاؤ، تعلیم دیو صحابہ کون سن، نبی علیہ السلام دے سپاہی کون سن، جنہاں نے دین دی خاطر اپنیاں جاناں دے نذرانے پیش کر دیتے۔ اج لوگاں نو پتہ ہی کوئی نہیں صحابہ دی جماعت کیڑی ہے، حالانکہ صحابہ دی جماعت ہووے جنہاں دے بارے اللہ نے اعلان کیتا ہے، اے میرے پیغمبر جی اے صرف تیری جماعت نہیں بلکہ ہن میری جماعت بن چکی ہے۔ بلکہ ایک مقام تے اللہ نے فرمایا جیڑے بدر دے اندر صحابہ بدر دے میدان دے اندر گئے نے، بدر دے میدان دے اندر میرے ابو بکر بھی موجود نے، میرے عمر بھی موجود نے، بدری صحابہ دے بارے اللہ نے قرآن دے اندر اعلان کیتا ہے، حوالے دے اسی ذمہ دار ہاں۔ اللہ فرماندے نے سونیا جڑے جڑے بدر دے میدان دے اندر چلے گئے نے میں انہاں تے راضی ہو گیا وا، ہن اپنی زندگی دے اندر جو مرضی کرن میں انہاں نو معاف کر چھڑے آئے۔ آج لوگ اٹھ کے ابو بکر و عمر دے امام تے تبرہ کر رہے نے، اوہ ظالم و شرم نہیں آمدی، ابو بکر و عمر بدری صحابہ دے اندر موجود نے، ابو بکر و عمر عشرہ مبشرہ دے اندر موجود نے، ابو بکر و عمر اسلام دے پہلے 2 خلیفہ نے، ابو بکر و عمر میرے پیغمبر دے دنیا دے اندر وزیر تے مشیر بنے، ابو بکر و عمر دنیا تو گئے نے، میرے پیغمبر دے نال جنت البقیع دے اندر لیٹے نے۔ میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، قبراں پھٹن گیاں، لوگ قبراں دے اندروں باہر آن گے، میرے نال ابو بکر و عمر موجود ہون گے، حوض کوثر تے میرے آقا فرماندے نے ابو بکر و عمر میرے نال موجود ہون گے، جنت دے اندر بھی حضرت ابو بکر اور حضرت عمر میرے پیغمبر دے نال موجود ہون گے۔ اوے ظالمو میرے پیغمبر دے صحابہ تے تبرہ کرنے والے ہو سن لو، اگر کوئی چن وال منہ کر کے تھک سٹے چن تے نہیں پہنچ سکتی، جس طرح اندے چہرے تے آن کے ڈگ دیے اس چن دی منند میرے پیغمبر دے صحابہ نے، جڑا صحابہ دے خلاف بکواس کرے گا صحابہ دی شان کٹا نہیں سکتا بلکہ اپنا عمال نامہ کالا کر رہے آئے۔ اللہ رب العالمین دی قسمیں جنہاں نے میرے پیغمبر دے صحابہ دی مخالفت کیتی ہے اللہ نے دنیا دے اندر عبرتناک انجام بنا چھڑے آئے۔ جاؤ تاریخ دا مطالعہ تے کر کے دیکھو، حضرت حسین نال بغاوت کرنے والا جڑا چھڑیاں مار دیا رہا ہوٹاں تے، ان دا انجام کی بنیا؟ جدو مر گیا سپ انہاں ہونٹاں تے آن کے اوندے منہ تے ڈنگ مار رہے آئے، جتھے انہیں حضرت حسین نو چھڑیاں عبید اللہ بن زیاد نے ماریاں۔ اسی طرح ایک اور بندہ نبی علیہ السلام دے صحابہ نو پریشان کرنے والا اتنا دنیا دے اندر ذلیل ہو کے مریا، ایک صحابی نے اندے بارے بددعا کر دی تھی، یا اللہ ان دی عمر لمبی کر دے، انہوں دنیا دے واسطے عبرت دا انجام بنا دے، یہ صحابہ نو ذلیل کر دا، صحابہ دے خلاف بکواس کر دا۔ پھر تاریخ والیاں نے لکھیا ان دی عمر اتنی لمبی ہو گئی، اے کمر جڑی باہر نکل آئی، چک کے سر جڑا گھٹنیاں تک پہنچ گیا، اپنیاں اکھاں جڑیاں بروٹے نے اندے او اکھاں دے اتوں تھلے آ گئے نے، انج کر کے اکھاں اتوں ماس پرا کر کے نا تے لوگاں نو دسیا کردا سی لوگوں کسے بھی صحابی دے خلاف بکواس نہ کرے آجے ورنہ دنیا دے اندر عبرتناک اللہ انجام بنا دیندا۔ اللہ رب العالمین دے کولو دعائے اے اللہ جو کچھ سنیا سنایا سانوں دے تے عمل کرم دی توفیق عطا فرما، اور یا اللہ اسی دعا کرنے ہاں کل قیامت والے دن سانو اپنے پیغمبر دے صحابہ دا ساتھ نصیب فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔
سارے ساتھی دل کھول کے تعاون کریا جی اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے، اور دعا کرو اللہ رب العالمین استاد محترم قاری عبدالرشید سلفی صاحب نو صحت